قسم ہے جملے ختم رہن تھے حسین دی آواز آ جائے میری اکھیاں برداشت نہ کرے سو مروے سو آدر ماما تین دے سب امام دے اندر گیا ہے ماما برداشت کرے سو میری امام اینت امامت لئیے لوڑ والے لوگوں نے جب سینی دی نگاہ پئیے ایک میں دریا تے کٹھا پے دے ہاتھ وڈی کھڑے رو کے آدر ماما منت لاویں حاجی تھئی رو اسا او صدیاں جڑی کتنی رات سُتھی کھوئے ماتا بندہ